اور شیر نے اگے بکری لگائی تے آ گیا تے نبی پاک دے قدمہ مبارک جو بکری رکھ کے نا شیر گردن جھکا کے سارے بڈھا تے وڈیرا شیر پیچھے باقی سارے شیر تے کہنے لگا جی اے بکری حاضر ہے میرے نبی کن تو پکڑ کے فرمایا بکری کیوں لے کے گئے سو تے کہندا سونے نو پوچھ لے میں نو پٹھے بھی پائے نے تے پانی نبی پاک کن تو پکڑ کے فرمایا پھر لے کے کیوں گیا سائیں دیکھو ناراض نہ ہوئے تے عشق دی وادی چلا چلا تے شیر نے عرض کیتی جی میں تے جواب دے ہی دینا جے اجازت دیو تے میں بھی پوچھ لواں آج بکریاں چارن کیوں نہیں آئے آج بکریاں چارن کیوں نہیں آئے فرمایا امی نے روک لیا امی دا دل نہیں سی لگدا شیر رو کے کہنے لگا کملی والے میں بڑے رائے ہو گیا کملی والے 2 دن بکریاں چارن آندے رہے ہو درختہ بھی جے چھپ کے دید کرتا رہے ہوں نظیار دا کرتا رہے ہوں کملی والے آئے جو بکریاں چارن نہیں آئے ننو خیال آیا بڑے رائے ہو گیا کدھرے کملی والے دی دید بنا مرنا ہو جاؤں اسا جانورہ نے بین کے پروگرام بنایا کہ بکری چک کے لائے انہیں سونا بکری لینے کا دید کر لوائیں گے عرض کردہ کملی والے ہوں میں تے بکری دا بہانہ بنایا ہے بکری دے بہانے تیری دید کرنے آیا ہوں میرے آقا دے تے راضی ہوں گے جامو بولا والے ہوں آؤ ذرا اسا مفلے ملا جگٹھا مدینہ ملموت کریے عرض کریے کملی والے انہیں شیر نے بکری دا بہانہ بنایا تیری دید ہو گئی اسی بھی ماپا دا بہانہ بنائی بیٹھے اسی بھی تیری دید کرنے آئے او دا بہانہ من لے آئی ساڑھا بہانہ من کے بھی آیا کہ بھل کے سارے پڑھنے یاد تیری دام دیوان بالیا اے یاد تیری دام دیوان بالیا آوی جا ظلمہ